کوئی اج کوئی کل ٹروے سی، کوئی اج کوئی کل ٹروے سی، اتھا شاہ جہان نہ رہے گے، توجہ ہے صحیح، اتھا شاہ جہان نہ رہے گے، رستم پہلوان نہ رہیں گے، رستم پہلوان نہ رہیں گے، فخر پاکستان نہ رہیں گے، فخر پاکستان نہ رہیں گے، ونج پڑھ تاریخ دسے سی، کوئی اج کوئی کل ٹروے سی، اتھاں ہے ہر کوئی پردیسی، کوئی اج کوئی کل ٹروے سی، کوئی اج کوئی کل ٹروے سی۔ حضرات محترم، اللہ پاک دی لا ریب کتاب دے وچوں آیت تلاوت کیتی ہے۔ اللہ پاک نے قرآن دے ابتدا دے اندر ارشاد فرمایا ذالک الکتاب لا ریب فیہ، اے او کی بولو تا صحیح میاں، اے او کتاب ہے جن دے اندر کوئی شک کہہ نہیں، اے او کتاب ہے جن دے اندر کوئی عیب کہہ نہیں، اے او کتاب ہے جن دے اندر کوئی کمی کہہ نہیں، اے او کتاب ہے جن دے اندر کوئی نقص کہہ نہیں۔ میں توڑے کول سوال کرے نا، اے کتاب جن دے اندر کوئی عیب کہہ نہیں، اے کتاب جن دے اندر کوئی کمی کہہ نہیں، اے کتاب جن دے اندر کوئی نقص، توجہ ہے یار، جن دے اندر کوئی نقص کہہ نہیں، ول اے کتاب جنہ والدین دی عظمت بیان کرے، ول انہ والدین دی شانچ کی میں شک آ سکتا ہے۔ اللہ پاک نے ارشاد فرمائے وَقَضَى، محبوب تو اعلان کر دے، مولا اعلان تیرا، قرآن تیرا، تو خود اعلان فرما، تیرا اعلان ساری کائنات سنے، تو ساری کائنات دا مالک ہے، ساری کائنات دا خالق ہے، ساری کائنات دا رازق ہے، تو خود اعلان فرما، تیرا اعلان ساری کائنات سنے۔ اللہ فرمائے محبوب میں رب چاہتا اے ہاں اعلان میڈا ہوئے، فرمان میڈا ہوئے، بات میڈی ہوئے، حکم میڈا ہوئے، زبان تے مصطفیٰ دی ہوئے۔ مولا میں کیا اعلان کرا؟ فرمایا تسا اے اعلان کرو اللہ تعبدو، عبادت میں رب دی کرو، میں رب دی عبادت دے بعد سب تو پہلا جرا عمل ہے، فرمایا وبالوالدین احسانا، میں رب دی عبادت دے بعد سب تو پہلا جرا عمل ہے والدین دے نال حسن سلوک کرو۔ نماز میں رب دی عبادت ہے، قرآن بھی میں رب دی عبادت ہے۔ جنہیں ملے نماز پڑھے نا، نماز دے اندر تکبیر تحریمہ آکھیں، پہلی اللہ اکبر آکھیں، پہلی تکبیر کو تکبیر تحریمہ بھی آدم، تکبیر اولا بھی آدم۔ جنہیں ملے تکبیر تحریمہ آکھیں نا، ول سنا پڑھیں، ول مٹھے قرآن دی تلاوت کریں، توجہ ہے یار، ول رکوع کریں، ول سجود کریں، ول اتحیات پڑھیں، ول درود پاک پڑھیں، ول میری عبادت دے اندر والدین واسطے مغفرت دی دعا منگے، رب غفر لی ولی توجہ ہے یار، ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ یہ میری عبادت دے اندر جب تک والدین واسطے مغفرت دی دعا کا نہ منگ سے، میں رب تیری عبادت قبول بھی کہنا کرے۔ توجہ ہے یار، یہ والدین تہن
اللہ پاک نے ہینے دے بارے فرمائے جرے ویلے اسا والدین دے نال حسن سلوک کرے سوں والدین دے نال محبت کرے سوں والدین دے نال خدمت کرے سوں انہیں دے نال پیار کرے سوں نبی سی فرمائندن نا ایک بندہ نبی سی دی بارگاہ دے اندر آئے عرض کرے یا رسول اللہ میں کوئی اجازت دو میں جہاد واسطے وجا توجہ ہے سی توری میں جہاد واسطے وجنا چاہتا فرمایا اچھا اما ابا جی دئی جیا سہی فرمایا ونج اما دی بھی خدمت کر ابے دی بھی خدمت کر اللہ تے کو جہاد دا ثواب عطا فرما چھوڑے عرض کرتے یا رسول اللہ بیا بندہ آگے میں حج عمرہ کرنا چاہتا تے آقا میرے کنو اتنے پیسے کہے نہیں جو میں ونجا حج عمرہ کر رہا آپ نے فرمائے سبق ساڑے واسطے ہاں ظاہری طور تے ہونے کو آدھے پیان فرمائے اما جیندی ہے جیا ابا جیندی ہے جیا فرمائے وانج ہونے تا دیدار چا کر اللہ پاک تے کو حج عمرے دا ثواب عطا فرما چھوڑے اللہ پاک نے والدین کو او مقام عطا کیتے بل یہ والدین جرے ویلے اسا انہیں دی خدمت کرے سنا انہیں دا دل جرے ویلے خوش تھی سی انہیں دے دل دے وچو ایک آواز نکل سی وہ دعا علی آواز ہو سی جیری ایتھ بھی کامیاب کرنے سی اوتھ بھی کامیاب کرنے سی جے کو پیو ماں دی دعا لگ گئی ہے فرمائے اتنا جلدی دعا اللہ دے ولیے دی قبول نہیں تھی دی جتنا جلدی دعا پیو ماں دی قبول تھی میں دی جرے ویلے دعا دے جملے نکل سن پیو ماں دی زبان دے وچوں دل دے وچوں جملے نکل سن اللہ پاک ہر میدان دے اندر کامیابی عطا فرما چھوڑے سے حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ اللہ دے ولی توجہ ہے صحیح سارے دی رات دا ٹائم ہے سردیں دی رات ہے عشاء دے بعد نماز پڑھتے ستن آپ دی اماں بھی ستی ہے تے آپ بھی ستن رات دا کچھ لحظہ گزرے تے اماں نے پتر کو آواز دیتی ہے با یزید جی اماں اڑتیا میرا پتر جرے والے قریب ہے نا آکے میرا پتر میں کو ترہے لگی ہے پانی تے بھر رہا بولو تو صحیح آ رہی ٹھیک ہے آپ کے نلکے دوتے پانی بھرے نے جرے والے واپس آئے نا آتے ڈٹھے نے اماں کو نیندر آ گئی اماں کو نیندر آ گئی اور آدن جے اماں کو جگہ وہاں بے ادبی تھی ویسی اماں کو نہیں میں جگہ دا اماں کو نہیں نے جگایا ایمیں پانی ہاتھ دوتے چاہتے کھڑن تھے رات دا تحجد دا جیرے ویلے ٹائم تھے تے اماں دی اکھ کھلیے تے ایمیں ڈٹھے سے پتر با یزید کھڑے ہائے اے آئی خدمت پہ اماں دی کھڑے پتر ہوں والے دا کھڑیں جی اماں اچھا میرا بچہ ہے پانی پیسا کہنا یہ پانی دا وضو کرے سا وضو کیتا تہجد پڑی یہ میں ہاتھ دعا دے چاہتے میرا اللہ میرا پتر میری وڈی خدمت پیا کریں دے میرے پتر کو ہر میدان دے اندر کامیابی عطا فرما صبح اٹھیں نماز پڑھیے نے نماز پڑھتے ہی میں روانے تھے ڈٹھے نے مجمع لگا پہ کرانے دا تقریباً 40,000 دا مجمع ہے ٹور دے وان تے انہیں دے جتے دے ہوتے بہے گئے توجہ ہے سارے دی ایک روچہ بولو چا سبحان اللہ اللہ اکبر کبیرہ نبی پاک دی ذات پاک دے غلاموں جس وقت آپ جتے دے اتے ون کے بیٹھن ایویں ایک کرار تقریر کریں دا کھڑے تقریر کریں دے جس وقت نظر پئیے نبی پاک دے غلام اللہ پاک دے ولی دے چہرے دے ہوتے ایک کون اللہ دا ولی ہے جن دے بارے اللہ پاک نے قرآن دے اندر فرمائے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون ہاں ٹھار پیا ہوئے تھے ہاتھ بلند کرتا ہے کچھ سبحان اللہ اللہ اکبر کبیرہ چاچا اللہ بخش تشریف فرما ہے دلی دعا ہے انہیں دی اولاد پردے سے چے اللہ پاک انہیں دی ہر قدم تے حفاظت فرما
اللہ اکبر کبیرہ۔ نبی پاک دی ذات پاک دے غلاموں جرے ویلے نظر پئیے اللہ پاک دے ولی دے چہرے دے اتے جوان دی زبان بند تھی گئی۔